پیاری گل اے۔ یارو، اللہ دی قسم اٹھا کے کہہ رہیا واں، اس وقت منبر دے اُتے کھڑا واں، سامنے رب دا قرآن پیا ہویا اے۔ ایڈی اللہ پاک نے ایڈی سوہنی مسجد بنائی اے، میرے رب نے میرے سامنے کنے کو بندے بٹھا دتے نیں۔ اج دے جمعے دا مل پا لو، گل نوں پلے بنھ کے لے کے جایا جے۔ اللہ فرماندے نیں، او لوگو، انما المؤمنون اخوۃ، مسلمان آپس دے اندر بھرا بھرا نیں۔ دیوبندی ہونا بعد دی گل اے، بریلوی ہونا بعد دی گل اے۔ ادھر پیار دا سبق دیاں، سب توں وڈی اساں ساریاں دی اک کتاب اے، اس واسطے اسی سارے آپس دے اندر بھرا واں۔ اس کتاب نے سانوں آپس دے اندر جوڑیا اے۔ ایہہ کتاب نے سانوں آپس دے اندر جوڑیا اے۔ نعت دی وقار گل ختم کرو۔ آخری حدیث سنو۔ آقا فرماندے نیں، الا اخبرکم بافضل من درجۃ الصیام والصلاۃ والصدقۃ۔ لوگو، میں تہانوں پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی گل دس کے جا رہیا واں۔ حضرات ذی وقار، ابو دے 4919 نمبر روایت اے۔ پاک نے فرمایا، صلح کرانا نفلی نماز نالوں وی بہتر اے، نفلی روزیاں نالوں وی بہتر اے، نفلی صدقے نالوں وی بہتر اے۔ اج اس معاشرے دے اندر انسانیت ختم ہو چکی اے۔ ساڈی سب توں بڑی کمزوری انسانیت ہے۔ اگر ہمارے اندر انسانیت ہوتی تو فلسطین کی بچیاں کبھی نہ روتیں۔ فلسطین کے مسلمان ہم کو آوازیں دے رہے ہیں۔ آج ہم سے صرف کمی ہے تو انسانیت کی کمی ہے۔ غریب بندے کے لیے کسی کا احساس نہیں، غریب بندے کی کوئی بات ماننے کے لیے تیار نہیں، غریب بندے کو کوئی سلام کرنے کے لیے تیار نہیں۔ اقول۔